تے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار لمحہ فکر دینا چاہنا میں پیار دی گل کرنا چاہنا میں محبت دی گل کرنا چاہنا میں جوڑنا چاہنا میں توڑنا نہیں چاہتا میں پیغام محبت پیش کرنا چاہنا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر جی میرے پیغمبر دے صحابہ کر کے دکھایا یہ جو حکم من میرے پیغمبر دا جی میرے پیغمبر دے صحابہ نے من کے دکھایا کلمے دا تقاضا بے جتھے پیغمبر لگا بے لگ جائے محبت رسول دا تقاضا اے ہے جتھے پیغمبر چلا بے چل جائے محبت رسول دا تقاضا اے ہے جتھوں پیغمبر روک دے بے رک جائے جدو انج دی محبت ہوئے گی جدو انج دا پیار ہوئے گا پھر جانے انج دے پیار دا نتیجہ کی نکلے گا وہ جندہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پامیں لکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ اکبر اللہ اکبر توجہ کرنا جندہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پامیں لکھ گناہگار بیڑا پار ہو گیا ہاتھ نبی دے پھڑائی جسے باگی اپنی چھڑی گل اپنی گل کتھ اپنی بس پیچھے پیچھے چلنا سنیا بس پیچھے پیچھے چلنا بہار ہو گیا پامیں لکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ اکبر اللہ دا قرآن کی بیان کر دیتی ہے توجہ کرنا ذرا غور کر دے چھانا فرمایا اللہ دے قرآن نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقارے غور کر دے جانا درہ میں جنہ باپتام دا ذکر پیا کرنا یہ تے اللہ دے قرآن دی گلے اور میرے پیغمبر دے فرامینہ تے بھی غور کر دے جانا درہ حضرات تیزی وقار سب تو پہلی بات بے کہ شراب پین والا بندہ فل فور فل وقت مومن نہیں ہندہ امام تو خالی ہو جاندہ بندہ جدو بندہ شراب پیندے میں کوڑو نہیں کہہ رہا حدیث میرے پیغمبر دی میری آقا فرماتے نے لا یزنی الزانی ہی نہ یزنی وہو مؤمنون فرمایا جدو کو بندہ زنا کر دے او دو او بندہ مومن نہیں ہندہ اور فرمایا ولا یشرب الخمر ہی نہ یشرب وہو مؤمنون فرمایا جدو کو بندہ شراب پیندے او دو اس بندے تے ایمان نہیں ہندہ او دو او بندہ مومن نہیں ہندہ جویں شراب دے پیٹ اندر اتر دی جاندی ہے ایمانو دے سینے چو نکل دا جاندے ایمانو دے سینے چو باہر نکل جاندے شراب تے ایمان ایک سینے چ کٹھے نہیں رہ سکدے یا شراب رہ گی یا ایمان رہ گا اور فیصلہ تیرے تے پمیں اپنا سینہ جناب ایمان نل مزین کر لے تے پمیں اپنا سینہ شراب نل ناپاک کر لے مرضیاں تیریاں اللہ اکبر اللہ نہیں سمجھ جائی اگے توجہ کرنا دراؤ میرے محبوب علیہ السلام نے کی فرمایا اللہ اکبر اللہ میری آقا فرماتے نے جڑا بندہ دنیا تے شراب پیوے گا آسمان درب جنت دے اندر اس بندے نو شراب طہورا نہیں پلائے گا اللہ اکبر دیتے جنت دی شراب حرام جام دونے
ایک دنیا تے ایک آخرت تے جے دنیا دی شراب پیویں گا تے جنت دی نہیں لبے گی جے دنیا تے کش لائیں گا تے یا جنت دے اندر تینو شراباں نہیں لبن گیاں یہ بھی فیصلہ تیرے تے پویں دنیا دی پسند کر لے پویں جنت دی شراب پسند کر لے اللہ اکبر اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میرے محبوب علیہ السلام نے فرمایا وہ سنیا شراب ملنا تے دور دی گلے شراب بھی بندہ جڑا بغیر توبہ تے مر جائے گا کائنات دا رب انج دے بندے نو جنت بھی عطا نہیں کرے گا حدیث صحیح ہے میرے پیغمبر دی ابن حبان دی روایت ہے میرے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آقا فرماتے نے تین بندیاں نو کائنات دا رب جنت عطا نہیں کرے گا سب تو پہلا بندہ میری آقا فرماتے نے جادو تے ایمان رکھن والا بندہ کائنات دے کول جان والا بندہ جادوگراں دے کول جا کر کے بیٹھن والا بندہ کدی اینو ہاتھ وکھاندے تے کدی اونو ہاتھ وکھاندے کدی ای دے کول جا کر کے بیندا تے کدی او دے کول جا کر کے اللہ اکبر اللہ بابیو ویکھیا جی ہاتھ دیاں لکیراں کدھر پیاں جاندیاں نے بیٹے کنے ہون گے تے بیٹیاں کنیاں ہون گیاں اللہ دولتاں کنیاں کو میرے مقدر دی اندر او ظالما جے تیریاں تقدیراں نو جاندا ہوندا اپ چوک اندر بیٹھ کر کے سارا دن کٹا کیوں بھکدا کوٹھیاں پا کر کے نہ بیٹھ جاندا جے تیریاں تقدیراں دا مالک ہوندا اے فٹ پاٹھیا تیرے امام دا ڈاکو وے